داغ بشانتی انعام داغ بشانتی رحمت داغ بشانتی فضل اللہ خو انسان نشی کولی یا اللہ پلار در رسولانو می روان کے او پلار در رسول اللہ صلی اللہ علیہ وسلم مانے می روان کے اہدن الصراط المستقیم دا مانا نو دل تکی دا خبر ذکر شولا جنا نا غیر المغضوب علیہم دا کفار فساق یہود نصارا دا خو مغضوب علیہم نی دا مینے دی بکار او آغا معلوم شوی پا وحی سرا نو معلوم شولا چی دا متقیان اولار چاگا اصل کی ہدایت تے دا دی دا کم زینا حاصل کردے دا دے دا قرآن و دا سنت درانا حاصل کردے پورا مخ کی آیتون کہ اللہ رب العزت فرمائلی دی رسط و بمراشی چی دا مشرکان سری دا بے عقل دی علم نلری بے تقوی با دے بانا سر صرف توحید تے ویلی کی